وعلیکم السلام ورحمۃ اللہ۔ بھائی جی، اپنے دیکھو۔ یار، ایہہ تاں نرم ای آ۔ ایہہ نا تیرے بس نا لان چ نا، ایہہ توں پہلاں ہے نہیں نا تیرے بریک لگی۔ نہیں۔ ایہہ نویں لوائی اے نا، تاں تینوں تھوڑا جیہا بھلیکھا لگن ڈیا کہ ٹائر ٹائٹ آ۔ ویکھو، ایہہ بریک لواؤ نا، جدھر لگدی نہیں، ایہہ۔ اودھر توں رنگ لایا دا نا اوہدے تے تھوڑا جیہا، اوہ پتری تھوڑی جیہی ڈنگی کرائیں گا نا تے سیٹ ہو جائے گی۔ ابے نہیں لگدی، ہن لگی آ۔ ایہہ لاؤ نا۔ ایویں نہیں کم کرے۔ اوہ جیہڑی چھوٹی اے، اوہ جے طاقت کم اے۔ ایہہ جوان بریک کاہدے واسطے لائی آ؟ ون ویلنگ واسطے کرنا ون ویلنگ؟ اک ٹوٹا وی کھان چھوٹا جیہا۔ چل فیر ون ویلنگ کر کے وکھا ہاں۔ لو بھئی سجنو، بیلیو، دوستو، اج تہانوں ولاگ کر کے وکھا لینے آں۔ تے جناب، اوہ جوان گیا، ماشاءاللہ، اوہ چک چھڑیاں نیں لتاں اوہنے سکوٹر دیاں۔ او اللہ بھائی، لوک سکوٹر چکدے، اوہنے سائیکل چک چھڑی آ۔ اوہ اگے آئے بھائی، ہونڈا سروس کر گیا ای بندہ۔ لو جی، ہن انتظار کرنے آں، ویکھنے آں کملا واپس وی آندا کہ تر جاندا۔ ہن چیک کرانا آیا سی بریک، تے میں ذہن چ خیال آیا کہ جناب ایہدا تہانوں ولاگ وکھائیے۔ تے جناب، ایہہ کسے دا شوخا پن جیہڑا نا، ایہہ کسے دا ورثہ نہیں۔ چک دے ہاں لتاں ایہدیاں، چک ہاں، چک۔ اوہ اپنیاں ای چک لئیاں نیں، چکیاں نہیں ایہدیاں۔ ماشاءاللہ۔ یار، تینوں تے ون ویلنگ دی جاچ اے، تے اچھا، کنی سروس اے تیری؟ سروس 16۔ کی 16 مطلب؟ نہیں، سروس بیٹا اوہنوں کہندے نیں کہ کنی دیر ہو گئی اے تینوں ایہدا اگلا پہیا چکدیاں؟ مینوں ہو گیا سال۔ اک سال۔ تے کنے کو فٹ تک تر جانا؟ 200 فٹ تک تر جانا؟ ہاں جی، اینے فٹ تک تر جانا۔ 100 فٹ تک تے میں تینوں ویکھیا۔ تے تسیں سناؤ جناب، تسیں کاریگر او ایہناں دے، تے ایہہ کی مسئلہ تہانوں دسن ڈئے ہن، کی پرابلم اے ایہنوں؟ بریک ایہناں لوائی دی سی پہلاں۔ لوا ہڑی سی؟ لوا ہڑی، ہن ایہناں لوائی اے نویں۔ اچھا۔ ایہناں نوں دو چار دن جھاکا ای لگنا اے۔ دو چار دن تہانوں جھاک۔ ٹائٹ ای آ، ہوئی ٹائٹ ای آ۔ تے ہولی ہولی ہتھ نال بہے گی۔ ہتھ تے بہے گی، نالے انگلی ایہدے چ طاقت کم اے۔ او ہو ہو۔ طاقت ودھے گی تے اوہ بریکنگ وی ودھے گی۔ وکھا ہاں بھلا بھائی، تیری انگلی چ کیہڑی چ طاقت کم اے؟ یار، انگلی تے ٹھیک اے، ایہہ اک انگلی نال کیوں لانا؟ دوواں انگلیاں نال نہیں لگدی؟ ایہہ اک نال ای حرکت کرنی پیندی اے نا اتے گیم تے۔ اچھا۔ اوہ بڑی مشکل چڑھی، اک تے ٹٹ گئی ہن پہلے۔ اچھا، اچھا، اچھا۔ کنے دی پئی اے ایہہ؟ کنے دی پئی اے بیٹا؟ ایہہ 650۔ ایہہ بریک 650 دی۔ ہاں۔ تے ایہہ سارا سسٹم 650 دا۔ 650 دا سارا سسٹم۔ چلو، اچھی بات اے۔ تے کنویں دا طالب علم اے؟ میں سیون کلاس the. Seven class the. Seven اوہنوں آہندے نیں جیہڑا اسیں نکی ہوندی چھیویں آہنے ہونے آں۔ ایہہ اوہی اے سیون؟ چھیویں۔ سکول والا پبلک سکول دا ہوندا اے۔ نہیں، آہ جیہڑی تیری سیون اے، اوہ چھیویں نہیں؟ نہیں، نہیں۔ پکی گل اے؟ کی گل اے؟ تہاڈی سیون کیہڑی اے؟ اوہ میری تے چھیویں ہوندی سی تے آہ سیون والی جیہڑی گل اے نا، بہتا بھرا لو گے نا تے دیسی کم گیا آیا۔ سمجھ لگ گئی جی نا؟ باقی اج دا ولاگ دا اینڈ ایتھے ای کرنے آں۔ دعاواں چ یاد رکھیو۔ لائک، سبسکرائب، شیئر ضرور۔ او شہزادیو، میں جو کہنا سی ایہنے کہہ لیا۔ Good bye. اللہ تہانوں خوش رکھے تے شاد رکھے، آباد رکھے۔